إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم رب زدني علما اللهم اجعلنا مباركا أينما كنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين ایک وکھرا احسان ہے رب تیرا اس دنیا دی تنظیم اتے سانو اپنا سوغنا حبیب دتے قربان میں تیری تقسیم ہوتے اور قربان اے دنیا ہو گئی ہے قربان اے دنیا ہو گئی ہے او دے سونے کھل کے عظیم اتے ساڈے تے دنیا دیوانی ہے او دے نام دی سونی میم اتے ہر قسم دی حمد و ثنا
اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے زیوکار معزز سامعین و سامعات، اللہ تعالیٰ دا بہت شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نل سانو مغرب دی نماز با جماعت ادا کرن دی توفیق عطا فرمائی۔ میری دعا ہے اللہ تعالیٰ ساڈا ساریاں دا مل بیٹھنا احباب دا اس پروگرام دا درس قرآن دا اہتمام انتظام فرمانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے ساریاں واسطے ہدایت اور نجات دا سبب بنائے۔ تھوڑے تھوڑے قریب ہو جو اگے تشریف لے۔ بھائی محمد طارق عزیز صاحب انہاں دی صاحبزادی مولانا طاہر عزیز صاحب انہاں دی بھتیجی حاجی محمد عزیز صاحب انہاں دی پوتی دی پیدائش دی خوشی دے موقع تے اس پروگرام نو ترتیب دتا گیا۔ دعا کرو اللہ تعالیٰ اس بچی نو نیک بنائے، اللہ تعالیٰ مقدر نصیب اچھا بنائے، اللہ آن والی زندگی دے اندر برکتاں بہاراں نصیب فرمائے۔ ساڑے درمیان تشریف فرما نے محترم چیئرمین چودھری عبدالواحد صاحب حافظہ اللہ اور بھائی حافظ محمد عمر صاحب، اللہ تعالیٰ سب تے اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بعثت دا تذکرہ فرمایا هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ او ذات جن نے مبعوث فرمایا امیین دے اندر اپنے رسول نو۔ امیین کون سن؟ جڑے دین تو ناواقف سن۔ مفسرین نے لکھی ہے، سیرت نگاراں لکھی ہے، نبی پاک علیہ الصلوۃ والسلام ان حالات دے اندر اس کائنات دے اندر تشریف لے کے آئے جن حالات دے اندر عرب دے اندر تین بڑے مذہب سن، عیسائیت، یہودیت اور دین ابراہیم نو منن والے۔ عیسائی بھی اپنے اصلی مذہب تو پیچھے ہٹ گئے سن، انہاں بھی اپنے مذہب دے اندر خرافات پیدا کر لیاں سن۔ اسی طرح یہودی بھی اپنے اصلی مذہب تے نہیں سن، انہاں بھی اپنے مذہب دے اندر خرافات پیدا کر لیاں سن۔ دین ابراہیم نو منن والے انہاں بھی اپنے دین دے اندر خرافات پیدا کر لیاں۔ میں چند گنے چنے لوگ جڑے دین ابراہیم تے قائم سن، جنہاں دے اندر ایک بہت بڑا نام جنہاں دا ذکر نبی پاک نے اپنی زبان پاک چو کیتا، بخاری پاک دے اندر بھی انہاں دا ذکر ہے، حضرت زید بن عمر بن نفیل۔ اے او ہستی نے کہ جس دور دے اندر لوگ بیت اللہ دے اندر بت رکھ کے انہاں دی پوجا کریا کردے سن تے اے کہندے سن لوگو بیت اللہ دے اندر بت رکھ دیو، غیر اللہ دے نام دے سجدے کر دیو، اللہ تو علاوہ سجدہ نہ کریا کرو۔ لوگاں نو منع کردے سن غیر اللہ دے نام دی نظر و نیاز نہ دیا کرو۔ اور اس دور دے اندر اے او ہستی نے سیرت نگار لکھ دے نے کہ اس دور دے اندر اگر بیٹی پیدا ہو جاندی تے لوگ انہوں زندہ درگور کر دیندے سن۔ انہاں نو پتہ لگ جاندا فلاں گھر دے اندر بیٹی پیدا ہو گئی ہے، اس گھر دا جا کے دروازہ کھڑکاندے اور کہندے بچی زندہ درگور نہ کریا، جے بچی مینوں دے دیو میں دی تربیت بھی کراں گا، پرورش بھی کراں گا۔ سیرت نگاراں لکھی ہے 100 بچی حضرت زید بن عمر بن نفیل دی وجہ کر کے زندہ درگور ہون تو بچی ہے۔ اور ایسے حالات سن نبی پاک علیہ الصلوۃ والسلام دے آن تو پہلا، اس واسطے اللہ تعالی نے اپنے قرآن پاک دے اندر اعلان فرمایا هو الذی بعث فی الامیین رسولا
اساں اپنے رسول نو انہاں لوگاں دے اندر مبعوث فرمایا جڑے ناواقف سن، ان پڑھ سن، جان دے نہیں سن، رب نو نہیں سی پہچان دے، نبیاں نو نہیں سی پہچان دے، انسانیت بھل گئی سی، اخلاقیت بھل گئی سی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے آ کے تعلیمات دتیاں، قرآن پاک دیاں آیتاں پڑھ پڑھ کے سنائیاں، لوگاں دا تزکیہ کیتا، کتاب حکمت دی تعلیم دتی، فرمایا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ نبی پاک دے آن تو پہلا ہر پاسے جہالتاں سن، زلالتاں سن، جتے شرک دیاں جہالتاں سن، بدعات رسم و رواج بے حیائی دیاں زلالتاں جہالتاں سن، اوتھے اے بھی بہت بڑی جہالت اور زلالت سی۔ لوگ جم دیاں تیاں نو زندہ درگور کر دیندے سن۔ نبی پاک بیٹیاں واسطے بھی رحمت دا پیغام لے کے آئے۔ آئیے اس حوالے نال میرے ذمہ عنوان لگایا گئے بیٹی دی عظمت اور بیٹی دی تربیت، انشاءاللہ اپنے وقت دے اندر تساں احباب دے سامنے بیان کر کے اجازت چاہواں گا۔ توجہ کرنا، سب تو پہلا اللہ دا قرآن سماعت فرمانا۔ حبیب اکبری یا جناب محمد، گوڑے چھڑ کے بیدار ہو کے اشار ہو کے درود پاک پڑھو، صلی اللہ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ اللہ تعالی نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم، للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یغب لمن یشاء اناثا ویغب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء حکیما انہ علیم قدیر۔ فرمایا کائنات دے لوگو، زمین و آسمان دی بادشاہت اللہ دے گھر دے اندر، پوری کائنات دا بادشاہ کون ہے؟ ذرا بولو کون ہے؟ سدا بادشاہیاں کی دیاں نے؟ میرے اللہ دیاں نے۔ کل جنے کرسی وزارت تے بیٹھے سن، اج گلی گلی تکے لیندے پھردے نے۔ کل جڑے جیلاں دے اندر سن، اج وزیر اعظم بن کے بیٹھے نے۔ اے بات اس بات دی دلیل ہے کہ سدا بادشاہیاں کی دیاں نے؟ اللہ دیاں نے تے کلے دیاں نے۔ ہمیشہ بادشاہیاں میرے رب دیاں نے، سدا بادشاہیاں میرے رب دیاں نے۔ اللہ فرماندے نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء۔ فرمایا زمین و آسمان دا بادشاہ عرشاں والا الہ تے جو چاہندا پیدا کر دیندے، چاہے تے بیٹا پیدا کر دے وے، چاہے تے بیٹی پیدا کر دے وے، چاہے تے بیٹیاں تے بیٹے رلا کر کے دے دے وے، چاہے تے کچھ بھی نہ دے وے، مرضیاں اس رب دیاں چل دیاں نے۔ حضرات آئیے، اللہ تعالی نے اس آیا مبارکہ دے اندر اولاد دا ذکر فرمایا، تے اولاداں دین والا کون ہے؟ بولو کون ہے؟ اللہ تے کلا ہے۔ اللہ دی قسمیں کوئی کچھ نہیں دے سکدا، کچھ نہیں دے سکدا رب تو علاوہ۔ تے کائنات دے لوگوں، اے مکھی دا پر بھی کوئی نہیں بنا سکدا۔ بچے بنانے تے دور دی گل ہے، پتر دینے تے دور دی گل ہے۔ کائنات دا رب ہی دھیاں دیندا ہے، کائنات دا رب ہی پتر دیندا ہے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک میں اللہ تعالی نے قرآن پاک نازل کر کے اس بات کو واضح کر دیتا ہے۔ اللہ چاہے تے بیٹیاں دے دے وے، اللہ چاہے تے بیٹے دے دے وے، اللہ چاہے تے بیٹیاں تے بیٹے رلا کر کے دے دے وے، تے اللہ چاہے کچھ بھی نہ دے وے، مرضیاں میرے رب دیاں چل دیاں نے، حکم میرے رب دا چل دے۔ اللہ کو اکبر۔ اللہ تے جڑا بندہ بیٹا پیدا ہوئے تے خوشیاں مناندے، بیٹی پیدا ہوئے تے بیوی نو تکے مار دے، وہ اپنی بیٹی دی پیدائش تے نفرت کر دے، وہ اللہ دی قسم رب دی تقسیم تو نفرت کر دے۔ تیاں پت دین والا رب اے دے اندر بیوی دا قصور
اے دے اندر بیوی دا قصور کوئی نہیں، لیکن ایک بات سے نشین کر لینا، بیٹیاں تو نفرت کرنا اے جاہلاں دا کام ہے، بیٹیاں تو نفرت کرنا کائنات دے لوگو عرب تے جاہلاں دا کام ہے۔ تے اج تو ڈاکٹر بن کے بیٹی تو نفرت کرنا تیرے نال وڈا جاہل کوئی نہیں۔ اج وکیل ہو کے، پروفیسر ہو کے، جج ہو کے، دکاندار ہو کے، تاجر ہو کے، بہت بڑا امام خطیب ہو کے بیٹی تو نفرت کرنا تے تیرے نال وڈا جاہل کوئی نہیں۔ اے ویکھو اللہ نے اپنے قرآن پاک کے اندر بیان فرمایا، اللہ فرماندے نے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ، میرے پیغمبر دے آن تو پہلا جم دیاں تیاں نو زندہ درگور کر دیتا جاندا سی۔ کیونکہ اللہ فرماندے نے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ، انہاں نو پتہ چل جاندا گھر دے اندر بیٹی پیدا ہو گئی ہے، بیٹی دا نام سن کے نہ دے چہرے کالے ہو جایا کردے سن، بیٹی دا نام سن کے انہاں دے چہرے سیاہ ہو جایا کر۔ اج بھی نا راوی دے کنڈے تے چلے جائیے، کسے دے گھر دے اندر بیٹی پیدا ہو جائے تے لوگ ترالیاں بھر کے افسوس کرن واسطے جاندے نے، لیکن آئیے اس دور دے اندر میرے پیغمبر نے آ کے پیغام دتا۔ کی پیغام دتا؟ حدیث پاک سماعت فرمانا سیدنا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما بیان کر دینے، میرے تواڈے پیرو مرشد جناب محمد، سارے نہیں پہ بول دے محبت پہ آل درود پاک پڑھو، جناب محمد صلی اللہ، نبی پاک رحمت بن کے آئے نے تیاں واسطے، سونا آیا تے مک گئے ہنیرے نے، ہوئے توحید سنت دے سویرے نے، سونا آیا تے مک گئے ہنیرے نے، ہوئے توحید سنت تے سویرے نے، او دی ذات تے پڑھے دروداں دی برسات کریں دیان بجاوے، شالا حسن حسین دے نانے دی گل بات کریں دیان بجاوے، جو بچ گئی زندگی دل آدے او دی نعت سنیں دیان بجاوے، جو بچ گئی زندگی دل آدے او دی نعت سنیں دیان بجاوے۔ اور بڑا پیار والا جملہ محبت نال سماعت کرے آڈے کہ اب تک کے کلمہ سونے نو اس سونے تے من موڑے نو۔ او سبحان اللہ، تھوڑی جی ہمت کرو ذرا کھچ کے کہو سبحان اللہ۔ اوکے تک کے کلمہ سونے نو اس سونے تے من موڑے نو، اکو سکھ اے میری چن عربی مکھ تیرا تکیں دیان بجاوے، شالا حسن حسین دے نانے دی گل بات کریں دیان بجاوے، جو بچ گئی زندگی دل آدے او دی نعت سنیں دیان بجاوے۔ اگلا جملہ بڑا کمال جی انشاءاللہ سن کے تواڈا ایمان تازہ ہو جائے گا، سینہ ٹھر جائے گا کہ یا پاک صدیق نے غار ہوئے، کہ یا پاک صدیق نے غار ہوئے، ایک میں اوان دوجا یار ہوئے، کہ پاک صدیق نے غار ہوئے، ایک میں اوان دوجا یار ہوئے، سپ ڈنگ مارے سپ ڈنگ مارے پاویں لکھ واری،
مکھ یار تکے دیان بجاوے شالا غسن و حسین دے نانے دی گل بات کریں دیان بجاوے تسی آج ٹلے ٹلے بیٹھے ہو بول دے کیوں نہیں پہ وجہ کی یہ مسئلہ کی طرح مبنر کو ہے سبحان اللہ تساں گل بات توجہ نال سنو گے جاگو گے بیدار ہو کے بیٹھو گے تے میں گل شروع کراں گا انج نہیں تساں جاگنا اللہ توجہ کرنا دو جملے اور پڑھا تے پھر گل شروع کریے ہو کے قربان اسی ہار بیٹھ دل آمینہ دے لال جدوں گے سانو مل مزہ آیا ماشاءاللہ پتہ لگا تھی جاگ دے بیٹھے ہو کے قربان اسی ہار بیٹھ دل ہو کے قربان اسی ہار بیٹھ دل آمینہ دے لال جدوں گے سانو مل صبح شام آقا دا دیدار ملیا صبح شام آقا دا دیدار ملیا راجی راجی سونے دا پیار ملیا ستے گئے ستے گئے ستے گئے چہرے ساڈے گئے گن کھل آمینہ دے لال جدوں گے سانو مل ہو کے قربان اسی ہار بیٹھ دل آمینہ دے لال جدوں گے سانو مل پر چھٹیا نکلما بلال سونے دا ہر دم دل چ خیال سونے دا چڈیا نکلما بلال آقا دا ہر دم دل چ خیال آقا دا کافراں نے ظالماں نے کافراں نے لا چھوڑی پوری پوری ٹل ظالماں نے لا چھوڑی پوری پوری ٹل آمینہ دے لال جدوں گے سانو مل ہو کے قربان اسی ہار بیٹھ دل آمینہ دے لال جدوں گے سانو مل اللہ دا قرآن کی اعلان کرنے فرمایا والذی بعث فی الامین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین نبی پاک دے آن تو پہلا زلالتاں جگالتاں میرے پیغمبر نے نہ جالتاں دا خاتمہ کیتا آپ نے آکے کی پیغام دیتا حدیث سننا آپ فرماندے نے من کانت لہو انسا ولم یعدغا ولم یغنغا ولم یسر ولدہو علیگا یعنی الذکور ادخلہ اللہ الجنہ نبی پاک فرماندے نے جس بندے نو اللہ نے ایک بیٹی عطا کی تھی ایک بیٹی عطا کی تھی بندہ دور جاہلیت دی طرح بیٹی نو زندہ درگور نہیں کردا بیٹی تو نفرت نہیں کردا بیٹی نو برا نہیں سمجھدا جویں دیاں محبتاں بیٹے نال کر دے اوویں دیاں محبتاں بیٹی نال کر دے جویں دے لاڈ بیٹے واسطے اوویں دے لاڈ بیٹی واسطے جویں دیاں محبتاں جویں دا پیار بیٹے واسطے اوویں دا پیار بیٹی واسطے نبی پاک فرماندے نے ایک بیٹی دا باپ بیٹی دی پرورش کرن والا بیٹی دی تربیت کرن والا بیٹی نال محبت کرن والا رب نو ایڈا چنگا لگ دے ادخلہ اللہ الجنہ اللہ بیٹی دی محبت دی وجہ کر کے اینو جنت دا داخلہ عطا کر دے گا دوسری حدیث صحیح مسلم دی روایت ہے حضرت انس رضی اللہ عنہ کو بیان کر دینے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا من علی جاریتین حتی تبلغا جاء یوم القیامہ انا وهو وزم اصابع میرے پیغمبر فرماندے نے جس بندے نو اللہ نے دو بیٹیاں عطا کیتیاں
جنوں اللہ نے دو بیٹیاں عطا کیتیاں جویں جویں بیٹی دی عمر بڑھدی جاندی ہے ماں باپ دیاں ذمہ داریاں بڑھدیاں جاندیاں نے بیٹی دی تربیت تے خصوصی دھیان دیندے نے اینوں بیٹھن دا طریقہ دسدے نے اینوں اٹھنے دا طریقہ دسدے نے پھر بولنا سکھے تے کلمہ سکھا دیتے پڑھنا سکھے تے قرآن پاک پڑھا دیتے جویں جویں عمر بڑھدی جاندی ہے ماپیاں دیاں ذمہ داریاں بڑھدیاں جاندیاں نے تربیت کر دے جاندے نے ماں باپ اینوں قرآن و حدیث دی تعلیم دلوائیے نماز دا طریقہ سکھلائے سارے دینی معاملات تو آگاہ کر دیتا ہے دنیا تے رہن سہن دا طریقہ دس دیتے ہن بالغ ہو گئی پردہ سکھا دیتا ہے جوانی دے اندر قدم رکھیے نیک رشتہ ویکھ کے بیٹیاں دا نکاح کر دیتے نبی پاک فرماندے نے دو بیٹیاں دی تربیت تے پرورش کرن والا بندہ ایسا خوش نصیب ہے اللہ اینو جنت بھی دے گا تے جنت دے اندر محمد پاک دا گوانڈ بھی عطا کر چھڑے گا صلی اللہ علیہ وسلم بیٹیاں اللہ دیاں رحمتاں ہوندیاں نے منوس نہیں ہویا کر دیاں بیٹیاں اللہ دیاں رحمتاں ہوندیاں نے ایک گھر دیاں رونقاں ہویا کر دیاں نے ایک گھر دیاں بخاراں ہویا کر دیاں نے بد نصیبی انہاں لوگاں دی جڑے بیٹیاں تو نفرت کردے نے آئیے تیسری حدیث سماعت فرمانا صحیح بخاری دی روایت ہے میری تواڈی اماں سجیدہ طیبہ طاہرہ حضرت عائشہ صدیقہ سب کہہ دو رضی اللہ عنہ بیان کر دیا نے ایک دن میرا دروازہ کھڑکیا میں ویکھیا ایک کالے جے رنگ دی عورت انہیں دو بچیاں اٹھائیاں نے تے مینوں کہندی عائشہ کچھ کھان نوں اے تے دے دینا میں بھی بھکھیاں تے میریاں بچیاں بھی بھکھیاں نے ماں عائشہ فرماندیاں نے این پورے گھر دے اندر مینوں اکو کھجور نظر آئی ہے ایک کھجور میں بی بی نوں پکڑا دتی ہے اس عورت نے کھجور دے دو ٹکڑے کر لینے ایک ٹکڑا اس بچی دے منہ دے اندر ڈال دیتے دوسرا ٹکڑا اس بچی دے منہ دے اندر ڈال دیتے ماں نے آپ نہیں کھایا اپنیاں بچیاں نو کھلائے اوے تے کوٹے تے عباسیاں 145 چک دے رہن والے آ اردا گرد آن والے آ دوستا اے ماں دی ممتا اے اللہ دی قسم آپ بھکھی رہ لیندی اے پر اولاد دیاں بھکھاں ماں کول نہیں جے برداشت ہوندیاں آپ دکھ برداشت کر لیندی اے لیکن اولاد دے دکھ ماپیاں کول نہیں جے ویکھے جاندے ماں نے آپ نہیں کھایا اپنیاں بچیاں نو کھلا دیتا ہے تے ماں عائشہ سارا منظر ویندیاں پیاں نے اے بی بی چلی گئی ہے ماں عائشہ پریشان ہو گئیاں نے میرے پیغمبر تشریف لے کے آئے آپ فرماندے نے عائشہ کی گل ہے سیدہ عائشہ نے سارا واقعہ بیان کیتا رحمت کائنات بولے نے میرے پیغمبر نے لب کھولے نے آپ نے رحمت موتی رولے نے آپ فرماندے نے من بتولیا من خاطق البنات بشیء واحسن الیہن قلنا لغو سترا من النار آپ فرما دے رہا بندہ بیٹیاں دی وجہ کر کے ازمایا گیا دھیاں دی وجہ کر کے ازمایا گیا اور 45 چک والے آؤ تو سوال کرے گا بندہ بیٹیاں دی وجہ کر کے کیویں ازمایا جاندے اللہ نہ کرے لکھ وار نہ کرے کسے دی دھی دکھی ہوئے تے ماپیاں دیاں راتاں دیاں نیندراں مک جاندیاں نے کسے دی بیٹی دکھی ہوئے تے ماپیاں دا جینا حرام ہو جاندے تے اس دور دے اندر تے بیٹیاں اور امتحان بن گئیاں نے بیٹی جوان ہو جائے لوگ رشتہ ویکھن آندے نے ون سونے کھانے کھا کے چلے جاندے نے تے نویں نویں نخرے سنا کے چلے جاندے نے بیٹی جوان ہو جائے لوگ رشتہ لین آندے نے تے نال لمبی ساری جہیز دی لسٹ بھی لے کے آ جاندے نے سانو جہیز دے اندر موٹر سائیکل بھی چاہیدا ہے سانو جہیز دے اندر فریج بھی چاہیدی ہے سانو جہیز دے اندر بیڈ بھی چاہیدا ہے سانو جہیز دے اندر صوفے بھی چاہیدے نے کائنات تے رب دی قسم میں اپنی زندگی کے اندر ایسے بھی لوگ ویکھے
ویکھے نے ایسے بھی ماپے ویکھے نے جنہاں اپنے گھر دے اندر کدی فریج دا ٹھنڈا پانی نہیں پیتا لیکن تیاں واسطے فریجاں خریدیاں نے اور جنہاں ساری زندگی اپنے گھر دے اندر کدی صوفیاں تے بیٹھ کے نہیں ویکھیا اپنیاں بیٹیاں واسطے صوفے خریدے نے ایسے بھی میں ماں باپ ویکھے نے جنہاں دے گھراں دے اندر بیڈ کوئی نہیں لیکن اپنیاں تیاں واسطے ماپیاں اپنیاں قیمتی زمیناں ویچ کے اپنا قیمتی مال اکو مجھ رکھی سی جس نال گھر دا نظام چلدا سی او مجھ ویچ کے تی دا بیڈ بنا دیتا ہے او تی دے صوفے بنا دیتے نے اللہ میری توبہ اے مسلمانوں کیسا معاشرہ اج غریب دی بچی بیانی اوکھی ہو گئی ہے غریب دی بیٹی دی شادی کرنی اوکھی ہو گئی ہے اللہ تے مسلمان ہی مسلمان واسطے مشکلات پیدا کردا پیا ہے اللہ میرے پیغمبر دی بیٹی نالوں ود کے عزت والی بیٹی کوئی نہیں میرے پیغمبر دی بیٹی تو ود کے مقام والی بیٹی کوئی نہیں تے میرے پیغمبر نے بیٹی رخصت کیتے تے نبی پاک نے جاندی واری 5-7 چیزاں ضروری دتیاں نے نبی پاک اگر اللہ کو دعا کر دے تے میرے پیغمبر واسطے رب احد پہاڑ نو بھی سونے دا بنا دیندا لیکن میرے پیغمبر نے اپنی بیٹی نو گنیاں چنیاں چیزاں دتیاں نے تاکہ نبی پاک دے امت دے غریب امتیاں دیاں بیٹیاں دے نکاح آسان ہو جان یار کڈے افسوس دی گل اے چودھری دا گھر تے اے غریب دا گھر چودھری دے گھروں بیٹی جا رہی ہے تے 50 لاکھ دا جگیز جا رہی ہے تے غریب دے گھروں بیٹی جا رہی ہے تے غریب باپ اپنی بیٹی نو چند بسترے بھی نہیں دے سکدا یاد رکھیا جے قیامت دا دن ہوئے گا اے دکھی تیاں دیاں اللہ دی قسمیں اے دکھنے قیامت والے دن صاف ہوئے گا پھر پتہ لگے گا چیئرمین صاحب پھر پتہ چلے گا نمبردار صاحب پھر پتہ چلے گا چودھری صاحب پھر پتہ چلے گا کائنات دے لوگوں اپنیاں بیٹیاں نو کتنا کچھ دے دیتا تے غریب دیاں بیٹیاں اپنے باپ دے گھر دے اندر جوانی گزار دیتی ہیں نکاح نہیں ہوئے کیونکہ باپ جہیز نہیں دے سکتا کل قیامت والے دن میرا تیرا گریبان ہوئے گا تینا تیاں دے ہاتھ ہون گے آپ فرماندے نے منی بتولیا من غازی گل بلاب دی بشین جڑا بندہ تیاں دی وجہ کر کے ازمایا گیا ازمائش کے باوجود انہیں بیٹیاں تو منہ نہیں پھیریا بیٹیاں تو نفرت نہیں کیتی بیٹیاں نال پیار کردا رہا ہے بیٹیاں محبت کردا رہا احسن الیہن چنگا سلوک کردا رہا ہے بہترین سلوک کردا رہا ہے نبی پاک فرماتے نے ایگو بیٹیاں قیامت دا دن ہوئے گا ماں باپ واسطے جہنم دے کے پردہ بن جان گیاں اے کوئی بیٹیاں ماں باپ واسطے جہنم دے کے دیوار بن جان گیاں مطلب اے بیٹیاں اپنے باپ واسطے سفارشی بن جان گیاں اے بیٹیاں اپنی ماں واسطے سفارشی بن جان گیاں اللہ دا واسطہ جے بیٹیاں نو منوس نہ سمجھیا کرو بیٹیاں نو برا نہ سمجھیا کرو بیٹیاں نو سامت نہ سمجھیا کرو اے تے اللہ دیاں رحمتاں نے اللہ دی رحمت ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے دھیاں تے پرانیاں ہوندیاں نے اعزاز تے عزت ہوندیاں نے بہناں تے پرانیاں ہوندیاں نے اللہ دی رحمت ہوندیاں نے ماں نال وفاواں کردیاں نے بابا لئی دعاواں کردیاں نے ماں نال وفاواں کردیاں نے بابا لئی دعاواں کردیاں نے ماں باپ دی ہمت ہوندیاں نے ماں باپ دی ہمت ہوندیاں نے دھیاں تے پرانیاں ہوندیاں نے تے ناشکی وکرنی تقدیراں دا
بڑا مان انہاں ویراں دا۔ ماں باپ نے نکاح کر دیتا ہے، ماں باپ نے شادی کر دیتی ہے، بھراواں نے نکاح کر دیتا ہے، دکھ ہوئے سکھ ہوئے ساری زندگی سسرال گزار دیندیاں نے، آ کے اپنے دکھنے اپنے باپ نو نہیں سنا دیاں۔ میرا باپ دل دا مریض ہے کتے پریشان نہ ہو جائے، ماں دے سامنے اپنے دکھڑیاں دا اظہار نہیں کر دیاں۔ میری ماں مریض ہے کتے میرے دکھ سن کے پریشان نہ ہو جائے، بھراواں نو آ کے اپنے دکھ نہیں سنا دیاں۔ میرے بھرا بڑے غصے والے نے کتے لڑائی نہ کر لین، نہ شکوا کرنی تقدیراں دا، بڑا مان انہاں ویراں دا۔ ویراں دی غیرت ہوندیاں نے، ویراں دی غیرت ہوندیاں نے، دھیاں تے پرونیاں، دھیاں تے پرونیاں گندیاں نے، تے جاتی اپنے کھاری ٹر جاندیاں نے، ویڑا سنجا کر جاندیاں نے۔ اے بیٹیاں دا جگرا ہے، اے بیٹیاں دا حوصلہ ہے۔ 22 سال اپنے بابا دے گھر دے اندر پڑھیاں نے، تے بس بابا نے لا الہ الا اللہ دے نام تے ٹور دیتا ہے تے چپ کر کے ٹر گئیاں نے۔ اللہ اکبر، اللہ کائنات دے لوگ دھیاں دے جگرے نے کتھے پڑھیاں، کتھے سمبیاں تے کتھے جا کے زندگی گزاری ہے۔ جاتی اپنے گھاری ٹر جاندیاں نے، ویڑا سنجا کر جاندیاں نے، ویڑے دی رونق ہوندیاں نے، ویڑے دی زینت ہوندیاں نے، دھیاں تے پرونیاں، دھیاں تے پرونیاں ہوندیاں نے، تے اے لے کے آندیاں رحیم تمی، بابا دے رزق وچ برکتاں وی، اے لے کے آندیاں رحیم تمی، بابا دے رزق وچ برکتاں وی، بڑیاں خوش قسمت ہوندیاں نے، دھیاں تے پرونیاں ہوندیاں نے۔ اور میں جڑی بخاری دی حدیث سنائی ہے او دا ترجمہ کر لگا وا، ماں باپ نوان چھڑان گیاں، دوزخ تو آن بچان گیا، ماں باپ نوان چھڑان گیا، دوزخ تو آن بچان گیا، دوزخ تو رکاوٹ ہوندیاں نے، دھیاں تے پرونیاں گندیاں نے، اللہ دی رحمت ہوندیاں نے، دھیاں تے پرونیاں گندیاں نے۔ میں تواڈے سامنے 3 حدیثاں پڑھیاں نے، انہاں دا ترجمہ بھی کیتا ہے۔ اے دے اندر بیٹی دا مقام بیان ہوئے، بیٹی دی فضیلت بیان ہوئی ہے۔ یاد رکھنا جویں اللہ نے بیٹی نو مقام دتا ہے، ایویں اللہ تعالی نے ماپیاں دیاں ذمہ داریاں لگائیاں نے۔ ماں باپ نو چاہیے اپنیاں بیٹیاں دی تربیت بھی اچھی کرے، کیونکہ ایک بیٹی دی تربیت ایک نسل دی تربیت ہے، ایک بیٹی دی تربیت ایک نسل دی تربیت ہے۔ ایک بیٹی بگڑ جائے ایک نسل بگڑ جاندی، ایک دھی سنور جائے ایک نسل سنور جاندی ہے۔ تو سیانے کہندے نے اصل چنگی ہوئے تے نسل، بولو اصل چنگی ہوئے تے نسل، جے اصل ہی نہ چنگی ہوئے تے نسل چنگی ہو سکتی۔ اس واسطے جتنا بیٹی دا مقام ہے نا، او دے نالوں کئی حصے زیادہ بیٹی دی تربیت دی ماپیاں تے ذمہ داری ہے۔ بیٹی نو تعلیم دلوانا قرآن و حدیث دی اس دور دے اندر نہایت ہی ضروری ہے، کیونکہ فتنیاں دا دور ہے، بے حیائی دا دور ہے، برائی دا دور ہے۔ ساڈی آن والی نسل قرآن تو دور ہوندی جا رہی ہے، دین تو دور ہوندی جا رہی ہے، نماز تو دور ہوندی جا رہی ہے، مسجد تو دور ہوندی جا رہی ہے۔ تے سب تو پہلی درسگاہ ماں دی گود ہویا کردی ہے۔ پہلی درسگاہ کیڑی ہوندی ہے؟
ماں دی گوج پئی ماں کو تربیت اچھی ملے اللہ دی قسمیں بچے بچیاں سور جایا کر. ایک مثال دینا چاہنا چھوٹی جی, توجہ ہے ماشاءاللہ, گل سمجھ آ رہی ہے تانوں, سمجھ لگ رہی ماشاءاللہ, توجہ کرنا, ہاتھ بخاؤ خان جنہاں نوں سمجھ لگ رہی ماشاءاللہ, اللہ تانوں سلامت رکھے. توجہ کرنا, حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم, اللہ تعالی نے قرآن پاک کے اندر اعلان فرمایا لقد کان لکم فی رسول اللہ کی اسوۃ حسنہ. نبی پاک دی زندگی ساڈے واسطے بہترین نمونہ تے بیٹیاں دی تربیت دے حوالے نال میں نبی پاک دی زندگی دی مثال دینا چاہنا. میرے پیغمبر نو اللہ نے 4 بیٹیاں عطا کیتیاں, 4 بیٹیاں, 4 بیٹیاں نبی پاک دیاں جوان ہوئیاں نے, 4 دا میرے پیغمبر نے نکاح کیتا ہے. غور کرے اڈے, توجہ کرے اڈے, سب تو چھوٹی بیٹی میرے پیغمبر دی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا میں 6-7 سال عمر ہے. سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا نو جدائیاں دے گیاں نے, وفات پا گیاں نے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے سیدہ فاطمہ دیاں تربیتاں آپ کیتیاں نے. محبت بھی میرے پیغمبر نے بڑی کیتی ہے, پیار بھی میرے پیغمبر نے بڑا کیتا ہے, تی دے لاڈ بھی بڑے ویکھے نے میرے پیغمبر نے. لیکن اللہ دی قسم کائنات دے لوگو, نبی پاک نے تربیتاں کرن والی بھی اخیر کر چھڈی ہے. محبت دی گل تے میرے پیغمبر فرماندے نے الفاطمہ بضعۃ منی ومن ذاقا فقد ذانی. فاطمہ میرے جگر دا ٹکڑے, جن نے فاطمہ نو دکھ دیتا میں محمد نو دکھ دیتا. نبی پاک نے محبت کی تھی. میرے پیغمبر نے فرمایا بے ان فاطمہ سجدۃ نساء اہل الجنہ, میری بیٹی فاطمہ جنتی عورتاں دی سردار ہے. نبی پاک نے بیٹی نال محبت کی تھی. سجدہ فاطمہ میرے پیغمبر نو مل واسطے آندیاں, آپ اٹھ کے کھڑے ہو جاندے, متھے تے بوسا دیندے, جتھے آپ بیٹھے ہوندے نبی پاک نال بٹھا لیندے. محبت دی گل, پیار دی گل, تے جدوں تربیت دیاں واریاں آئیاں, صحیح بخاری دی روایت ہے, نبی پاک فرماندے نے یا فاطمہ بنت محمد سلینی من مالی. اے میری بیٹی فاطمہ, اے محمد دی بیٹی فاطمہ. کتنی پیاری گل نبی پاک نے نال وضاحت دے نال دسیا, کوئی اے نہ سمجھے ہور کسے فاطمہ دی گل ہوندی پئی ہے. آپ فرماندے نے یا فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وسلم, اے محمد دی بیٹی فاطمہ, میرے کولوں جو منگنا ہی مانگ لے, میرے کولوں کسی چیز دا سوال کرنا ہی کر لے. لیکن یاد رکھنا بیٹی, کل قیامت والے دن اللہ اغنی ان کی من اللہ کی شیئا. بیٹی قیامت والے دن میں تیرے کام نہیں آ سکنا. قیامت والے دن کام آن گے تے تیے تیرے نیک اعمال کام آن گے. حالاں سیدہ فاطمہ نے جنہاں دے بیٹے اتنی عظمت والے نے, جنتی جواناں دے سردار نے, جنہاں دے شوہر کائنات دے لوگوں سیدنا حضرت علی رضی اللہ تعالی حیدر قرار نے, جنہاں دی اماں جنہاں واسطے نبوت والی زبان نے دسیا. حضرت خدیجہ نے ایک دن میرے پیغمبر واسطے کھانا بنائے لے کے نبی پاک والا آ رہی نے, تے جبریل امین آ کے کہندے نے سونیا خدیجہ آندی پئی ہے, جدوں تواڈے کول پہنچے نا اونوں میرا بھی سلام کہنا, تے عرشاں والے رب دا بھی سلام کہنا. وبشرھا ببیت فی الجنہ, اللہ سلام ہی نہیں کہنا, سونیا نال انہاں نوں جنت دے مال دیاں خوشخبریاں بھی دے دینا. بیٹے جنتی جواناں دے سردار نے, شوہر جنتی نواب نے, اماں جنتی, اماں جنتی سیدہ خدیجہ جنتی, تے جڑا باپ ساری کائنات دا سردار ہے. تے تربیت دی واری آیا فرماندے نے بیٹی اے نہ سمجھنا میں محمد دی بیٹیاں ایویں جنت دے اندر چلا جانا ہے. بیٹی اگر جنت دے اندر جانا ہے, اے مالی یا فاطمہ, اے مالی یا فاطمہ, بیٹی نیک عمل کرنے ہون گے. میرے بھائیوں نبی پاک نے دس دیتا ہے جویں
بیٹیاں نال محبت کرنی ہے ایویں بیٹیاں دی تربیت بھی کرنی ہے میں ہر تقریر دے اندر گل کریا کرنا تے اج دوبارہ دہرا کے جانا چاہنا یار اسی اپنیاں بیٹیاں نو اپنے گھروں رخصت کرنے آ 10-10 لاکھ دا جہیز دے کے ٹورنے آ تے کدی اپنے گھروں کوئی قرآن دی دولت بھی دے کے بھیجیے اسی سمجھیا بس قرآن دے سائے دے اندر دین رخصت کر دیتا تے آقا ہو گیا ایک کوئی گل نہیں اللہ دی قسم اے سائے نال گل نہیں بننی قرآن دے سائے نال مزہ تے تاں آئے گا اس بیٹی نو فاتحہ دا بھی ترجمہ آندا ہوئے اس بیٹی نو سورہ بقرہ دا بھی ترجمہ آندا ہوئے اس بیٹی نو سورہ نساء دا بھی ترجمہ آندا ہوئے اس بیٹی نو سورہ مریم دا بھی ترجمہ آندا ہوئے اس بیٹی نو سورہ نور دا بھی ترجمہ آندا ہوئے انہیں حدیثاں پڑھیاں گون تاکہ دی زندگی کے اندر اوکھے سوکھے ویلے آن تے نبی پاک دی بیٹی فاطمہ دا کردار نظر آندا ہوئے اللہ اکبر اللہ اوے اج ساڈے کرام دے سب تو بڑے مسئلے ہر گھر دے اندر سدا ایک جے دن رہندے دن سدا اکو جے رہندے دن بدلدے رہندے نے دن حالات بدلدے رہندے نے تے جدوں حالات بدلدے نے نا پھر عورتاں دے مزاج بھی بدلدے نے حالات بدلنے دے تے بیویاں دے مزاج بھی وجہ اے ہوئی ہے اسی اپنیاں بیٹیاں دی تربیت نہیں کر سکے نبی پاک دی بیٹی دے گھر دے اندر کئی مہینے چولہے دندراگ نہیں سی بلدی مینوں اللہ دی قسم کدی رس کے نبی پاک دے گھر نہیں آئی وجہ کیا حالاں پوری کائنات دے امام دی بیٹی جنتی عورتاں دی سردار تے نبی پاک دی بیٹی دے گھر دے اندر کئی دن چولہیاں دے اندر اگ نہیں سی بلدی میرے پیغمبر دی بیٹی کدی بھی ناراض ہو کے نہیں آئی میں اللہ دی قسم اپنی اکھاں نال ویکھیا کناں نال سنیا کئی تیاں اس واسطے رس کے آ جاندیاں نے او تے کچھ کردا ہی نہیں جدوں دی او دے گھر گئیاں اوتھوں لبدا ہی کچھ نہیں اللہ اکبر میں نے ایک واقعہ یاد آ گیا گل آئی ہے چلو تربیت دی کیوں جی چیئرمین صاحب سنا دیاں بڑی پیاری گل ہے اللہ اکبر اللہ حبیب اکبریا جناب محمد صلی اللہ علیہ اور جدوں تیاں تربیت یافتہ سی پھر آسمانہ تو اللہ روٹی روزی دا انتظام کر دیندا سی سیدنا حضرت ابو ہریرہ بیان کردے نے نبی پاک دے کسی صحابی نے باہروں گھر آئے نے تے بھوک لگی ہے بیوی نو کہن لگے اللہ والی ہے کچھ کھان نو ہے تے کہندی ہے بیٹھو کو اللہ انتظام کر دے گا حالاں گھر دے اندر کھان نو کچھ کھان نو کچھ بھی کوئی نہیں صدقے جاواں قربان جاواں تے خامن بھی سمجھدار نے ڈانگ نہیں پھڑ لی میں سکیا ٹوٹے آیا سارے دن دا کام کار کردا رہیا تے گھر کچھ بھی کوئی نہیں نانا خامد بھی سمجھ گانے لگدا ہے گھر کچھ بھی کوئی نہیں اتھوں ہی واپس مڑ پینے اینڈ صحرا دے اندر جا کے اللہ دے سامنے ہاتھ چک لینے تے ادھر بیوی پریشان ہو گئی اللہ سونیا سارے دن دا تھکیا ٹوٹیا میرا خامد بھوکا گھر تے بھوکا واپس چل گیا ہے مالکا میرے ساڈے واسطے کو روٹی روزی دے انتظام کر دے جا کے چکی دا پاڑ صاف کیتے تندور دے اندر اگ جلائیے ادھر جناب خامد نے اللہ کو دعا کیتی ہے واپس آئے نے تے آگے پوچھتے اللہ والی ہے میرے بعد کوئی روٹی روزی دے انتظام ہوئے کہندیاں نے اللہ والے ہو بیٹھو اللہ کو انتظام کر دیں دے ادھر جناب نے جا کے چکی دا پاٹ ویکھیے تے آٹے نال بھریا پیا ہے تندور ویکھیے تے روٹیاں نال بھریا پیا ہے اے اللہ والا نبی پاک دا صحابی اٹھیا جا کے پاٹ چوک کے ویکھیا آٹا کتھوں آندا پیا آٹا نہ بند ہو گیا صبح ہوئی نا میرے پیغمبر دے کولے چلے گئے سارا واقعہ سنایا آپ فرماندے نے سونیا اگر تو چکی دا پاٹ نہ چکدا اے چکی چلدی رہندی تے سارے مدینے نو آٹا سپلائی کردی رہندی اللہ اگر بیوی بے صبری دا مظاہرہ کردی تے آٹا کتھوں آندا روٹیاں کتھوں آندیاں میرے پیغمبر دی بیٹی دی تربیت دیکھیے اپنیاں بیٹیاں دی تربیت دیکھیے میرے برادر جویں بیٹی دا مقام ہے ایویں بیٹی دی تربیت بھی ضروری ہے تے میں ایسے کئی خانداناں نو جاننا وا پورے دے پورے پنڈ جغالت دے اندر سن ایک بیٹی گئی ہے اللہ دی قسم ہر گھر دے اندر بیٹیاں قرآن پاک دیاں حافظہ تے قاریہ بن گئیاں نے ایک بیٹی تربیت یافتہ گئی ہے
تے اگر تسی کہو نا میرے نال جانا چاہو تے میں تانوں پنڈ بھی وکھا سکنا وا. کئی ایسے پنڈ نے جہالتاں سن. ایک بیٹی مدرسے دی فارغ جن نے قرآن پاک ترجمے نال پڑھیا, جن نے حدیث پاک ترجمے نال پڑھی, اس دھی نے جا کے اوتھے کلاس لائیے. اللہ نے باراں لا دتیاں نے, اللہ نے رونقاں لا دتیاں نو. میرے بھائیو میرے ویرو, بیٹی منحوس نہیں, بیٹی اللہ دی رحمت ہے. اساں دو چیزاں نو صحیح سمجھیا نہیں. ایک تے اسی پہلے بیٹی دی پیدائش تے نفرت دا اظہار کیتے, منڈا جمعیا تے سارے پنڈ نو دسیا, ڈھول بھی ماریا, لڈو بھی ونڈے. بیٹی پیدا ہوئی تینوں کو مبارک دے تے منہ چھپاندا تے کہندا بیٹی دی کادی مبارک ہے, تو بیٹے دے پیسے تارے سن, تو اللہ نو بیٹے تے پیسے دیتے سن. تیاں پت دین والا میرا رب ہے. میرے بھائی بیٹی تو نفرت نہیں کرنی چاہیے. آخری گل کراں, بات ختم کراں. حبیب بریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے بیٹی دا مقام, ویسے تے قرآن پاک دے اندر کئی مثالاں نے بیٹی دی عظمت تے, لیکن ایک مثال تواڈے سامنے رکھنا چاہنا وا. اج کئی لوگ گلاں کردے نے مولوی جی اللہ نے تیاں ہی تیاں دتیاں نے, پت ہو جاندا تے چلو نسل لگے چل دی. میرے پیغمبر نو اللہ نے 4 بیٹیاں دتیاں, 3 بیٹے عطا کیتے. بیٹے بچپن دے اندر پیارے ہو گئے, 4 بیٹیاں جوان ہوئیاں. سب تو چھوٹی بیٹی دی میرے پیغمبر علیہ السلام دی بیٹی اللہ نے بیٹے عطا کیتے نے. اللہ نے کہ سلسلہ چلا دیتا ہے تے کائنات دے لوگوں کو ضروری گل نہیں ناویں بیٹے بیٹیاں نال چلن, پتراں نال ناویں چلن. اللہ دی قسم رب چاہے تے تیاں دی وجہ کر کے نا روشن کر چھڑدا ہے. سورہ مریم پڑھی جے نا قرآن پاک دے اندر, اللہ نے ایک پوری سورت نازل کیتی ہے جدا نام سورہ مریم ہے. تے مریم ہی کسے دی بیٹی سی نا, بیٹی دی وجہ کر کے اللہ نے نام چمکا دیتا ہے. تے اللہ نے سورہ قصص دے اندر ایک واقعہ بیان کیتا. کائنات دے لوگوں اللہ تعالی نے قرآن پاک دا واقعہ ذرا محبت نال سماعت فرمانا. فرمایا ولما توجہ تلقا مدین قال عسى ربي يهديني سواء السبيل ولما ورد ماء مدين وجد عليه أمة من الناس يسقون ووجد من دونهم امرأتين تذودان قال ما خطبكما قالتا لا نسقي حتى يصدر الرعاء وأبونا شيخ كبير فسقى لهما ثم تولى إلى الظل وقال ربي إني لما أنزلت إلي من خير فقير. حضرت موسیٰ چلتے چلتے چاہے مدین تے پہنچے نے, ویکھیا لوگ اپنے جانوراں نو پانی پلا رہے نے. بڑی توجہ دے نال آخری باتاں جے جوانوں, بڑی توجہ دے نال بزرگوں, بڑے دھیان نال میریو ماں بہنوں, بڑی توجہ دے نال بات سماعت فرمانا. انج لوگ اپنے جانوراں نو پانی پلا رہے نے تے 2 بچیاں بڑیاں خیا دیاں چادراں لئیاں ہوئیاں نے تے اپنے جانوراں نو لوگ کے کھڑیاں نے. انہاں جناب جانوراں نو پانی پلا رہے نے لوگ تے اپنے جانوراں روک کر کے کھڑیاں نے. تے اللہ دے پیغمبر حضرت موسیٰ چلدے چلدے نہ بیبیاں دے کول چلے گئے. جا کر کے کہندے نے بہنوں باقی لوگ اپنے جانوراں نو پانی پلا رہے نے تے تسی کیوں نہیں پلاندیاں پیاں؟ اے کہندیاں نے اج جنے لوگ نے اپنے جانوراں نو پانی پلا کے چلے جان گے, پانی بچ جائے گا تے اسی اپنے جانوراں نو پانی پلا لواں گے. اللہ اکبر. حضرت موسیٰ علیہ السلام فرماندے نے اچھا ایک گل تے دسو نا, تسی بکریاں چران واسطے آئیاں جے, تسی اپنے جانوراں نو چلان واسطے آئیاں جے, کیا تہاڈا باپ کوئی نہیں, کیا تہاڈا بھرا کوئی نہیں؟ تے بول کر کے کہندی اللہ والے بھرا تے اللہ نے دتا کوئی نہیں, تے باپ بڑھا ہو گیا ہے. او بڑھا باپ شعیب تے پت کوئی نہیں, تیاں کلیاں ہی بکریاں چار دیاں, بھلا نہیں سی شعیب دا دل کردا لذتاں چکھے اس بغار دیاں. اللہ اے رب دیاں مرضیاں نے, جنوں چاہے بیٹیاں دے, جنوں چاہے بیٹے عطا کرے, جنوں چاہے بیٹیاں تے بیٹے رلا کے دے, تے جنوں چاہے کچھ وی نہ دے. مرضیاں کدیاں نے
اللہ دیاں نے اے اما عائشہ رضی اللہ تعالی عنہا میرے پیغمبر دی محبوبہ بیوی نے اللہ کو اکبر تے رب نے ماں عائشہ نو اولاد دتی نہیں دے دیتی ہیں میرے رب دیاں مرضیاں نے میرے رب دیاں مرضیاں نے حضرت موسیٰ علیہ السلام نو کہن لگیاں ویر تے اللہ نے دیتا کوئی نہیں تے باپ بڑھا ہو گئے اینا حضرت موسیٰ علیہ السلام نے جانوراں نو پانی پلا دیتا ہے اے وقت تو پہلا اپنے گھر چلیاں گئیاں نے تے اج بیٹی وقت تو پہلا گھر آ گئیاں نے بیٹیاں تے شعیب پیغمبر کہندے نے تیو کی گل اج ٹائم نال گھر آ گئیاں جے کہندیاں نے اج اللہ تے نیک بندہ مل گیا جنہ ساڈے جانوراں نو پانی پلا دیتا یار ایتھے ایک گل کرنا چاہنا بیٹی کالج تو لیٹ آئے تے پوچھیا کر بیٹی سکولوں لیٹ آئے تے پوچھیا کر بیٹی تے آن جان دا خیال رکھیا کرے تیری ذمہ داری ہے کلکم رائن و کلکم مسئول عن رعیتی ہر بندہ ذمہ دار ہے ہر بندے کولوں دی ذمہ داری دا سوال کیتا جائے گا اے اولاد دے بارے میرے تیرے کول پوچھیا جائے گا میرے تیری اولاد دی تربیت کیسی ہوئی ہے کتھے جاندے سن تے کتھے آندے سن چنگیاں محفلاں دے اندر بیندے سن یا بھڑیاں محفلاں دے اندر بیندے سن اج برباد کر دیتا ہے موبائل نے قوم دیاں بیٹیاں نو برباد کر دیتا ہے موبائل نے قوم دے بیٹیاں نو بڑی توجہ دی ضرورت ہے اپنے بچے اگر اسی توجہ نہیں کران گے تے غلط لوگاں دے ہاتھ لگ کے برباد ہو جان گے اگر اسی اپنے بچیاں نو ٹائم نہیں دواں گے اپنیاں بچیاں نو ٹائم نہیں دواں گے اللہ دی قسمیں غلط لوگ انہاں نو غلط گائیڈ کر کے برباد کر دین گے انہاں دی تربیت برباد اوے کل جو اپنے سر دے اندر کھیپ وانی اج انہاں بچیاں دا صرف پیدا کر لینا ہی کافی نہیں بچیاں دی تربیت بھی میری تیری ذمہ داری ہے بچیاں دی تربیت کرنا بھی میری تیری ذمہ داری ہے تے اس ذمہ داری دا قیامت والے دن میرے تیرے کولوں پوچھیا جانے اج جویں بچہ غلطی کرے تے لوگ کہندے نے فلان دا بچہ جے تے فوراً دروازہ کھڑک جاندے حضرت جی دروازہ کھولو تواڈے پتر نے آ حرکت کیتی جے حضرت جی دروازہ کھولو تواڈی بیٹی نے حرکت کیتی ہے ایویں قیامت دا تینوں اے گل پوچھے گا میرے بندیا میں تینوں بیٹیاں دتیاں بیٹے دتے تیرے بیٹے بیٹیاں کی کردے رہنے اللہ اکبر اج بیٹیاں جلدی آ گئیاں نے تے باپ پریشان ہو گئے نے تے جدوں سنیاں نا بندے دا مرد دا سنیا تے اور بے قرار ہو گئے نے فرماندے نے جاتی اس اللہ والے نو بلا کے لے آنا جن نے ساڈے جانوراں نو پانی پلائے جن نے ساڈے نال نیکی کیتی ہے تے انج بیٹی گھروں نکلن لگی ہے موسیٰ پیغمبر نو بلان واسطے جان لگی ہے ہائے اللہ کاش اج دی بیٹی دی چال وی انج دی ہو جاندی کاش اج دی بیٹی دا پردہ وی انج دا ہو جاندا اج دی بیٹی دی چادر وی انج دی ہو جاندی اج دی بیٹی دا حجاب تے نقاب وی انج دا ہو جاندا اے بیٹی گھروں نکلن لگی ہے اللہ نے بیٹی دی چال نو قرآن پاک بنا کے میرے محمد دے سینے تے نازل کر دیتا ہے اللہ فرماندے نے وجا اتگو ایگیتا گما تمشی الست گیا چال چلی اللہ نے ایدی چال دا نام ہی حیا رکھ دیتا ہے تے ایک قرآن پاک تا قیامت پڑھیا جاندا رہے گا اس بیٹی دا نام چلدا رہے گا ایدا مطلب ہے کلے نام پتراں نال نہیں چمک دے تھیاں دا کردار ہوئے تے پھر بھی نام بیٹیاں دی تربیت چنگی ہوئے تے پھر بھی نام چمک دے نے مینوں یاد آئے حضرت علامہ احسان علی ظہیر شہید رحمت اللہ دعا کرو جتھے لیٹے نے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے جماعت دے بہت بڑے عالم دین حضرت حافظ محمد گوندلوی کو رحمت اللہ وہ بڑے اللہ دے نیک بندے سن اسی رحمت اللہ بھی نہیں کہہ سکتے دعا کرو جتھے لیٹے نے حضرت شیخ الحدیث انہاں دی قبر تے کروڑا رحمتاں دا نزول فرمائے انہاں دا تعلق رحمانی برادری نال حضرت حافظ محمد گوندلوی رحمت اللہ علیہ دا تعلق تے علامہ شہید رحمت اللہ علیہ دا تعلق شیخ برادری نال حافظ صاحب نے اپنی بیٹے دا رشتہ حضرت علامہ احسان علی ظہیر شہید رحمت اللہ علیہ نو دیتا
ہن ویکھو بیٹی دی تربیت سی نا، اللہ اکبر اللہ نے کہ رنگ لائے علامہ احسان لائی ظہیر شہید رحمت اللہ علیہ نو، اللہ نے اس بیٹی دے بطن دے اندر علامہ ابتسام پیدا کیتا تے ہن ویکھو پاکستان دے اندر کوئی بھی اسلام مخالف بات آندی ہے نا تے ابتسام دیوار بن کے کھڑا ہے، ہر فتنے دے سامنے جڑا اسلام دے خلاف اٹھ دے حضرت حافظ ابتسام الہی ظہیر حافظہ اللہ دیوار بن کے کھڑے نے۔ اصل چنگی ہوئے تے نسل بھی ہو بولو، اصل چنگی ہوئے تے نسل بھی۔ اللہ ساڈیاں بیٹیاں دی تربیت اچھی کرے، اللہ ساڈیاں تیاں دے مقدر نصیب اچھے بنائے۔ بڑا لمبا موضوع ہے، 2-3 گھنٹے بیٹی دی عظمت اور بیان ہو سکتا ہے۔ اللہ تعالیٰ کو دعا ہے جو سنیا سنایا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین، الحمدللہ رب العالمین، الحمدللہ حمدا کثیرا طیبا مبارکا فی، اللہم انت اللہ لا الہ الا هو الحی القیوم، الف لام میم اللہ لا الہ الا هو الحی القیوم، وعنت الوجوہ للحی القیوم، یا حی یا قیوم برحمتک نستغیث، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ یا اللہ پاک ساڈے چھوٹے بڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما، یا اللہ پاک ساڈیاں غلطیاں کوتاہیاں تو درگزر فرما، یا اللہ پاک ساڈے بیماراں نو شفا عطا فرما، یا اللہ پاک جتھے کتے ہسپتالاں دے اندر گھراں دے اندر روحانی جسمانی بیمار نے پروردگار عالم سب نو شفا کامل عاجلہ عطا فرما۔ یا اللہ سونیا دنیا تے دوا خانے بڑے نے، شفا خانے تے قبضہ صرف اور صرف تیرا ہی ہے میرے اللہ، جنہیں تیرے بندے بندیاں بیمار نے اپنی رحمت دل شفا کامل عاجلہ عطا فرما۔ اس پورے مجمع دے اندر شاہا کو بے اولاد دے تے نیک سال نورینہ اولاد عطا فرما، جڑیاں بہناں جڑے بھائی یا اللہ بے اولاد نے نیک سال نورینہ اولاد عطا فرما۔ شاہا تو سکیاں ٹہنیاں نو بھی ہریاں کر چھڑنے، تیرے اگے کیڑیاں مشکلاں نے، اس پورے مجمع دے اندر کو بے اولاد دے تے نیک سال نورینہ اولاد عطا فرما۔ یا اللہ کوئی مقروض بیٹھا ہے تے قرضے اتار دے، اللہ کوئی بے مکان ہے تے ذاتی مکان عطا فرما، یا اللہ کو جدے کول روزگار کوئی نہیں اچھا روزگار عطا فرما۔ یا اللہ جس بچی دی واسطے اسی اج جمع ہوئے ہیں، جس بچی دی پیدائش دے موقع تے بھائی طارق عزیز صاحب نے انہاں دی صاحبزادی، اللہ اس بچی نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرما، ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنا، یا اللہ اس بچی دے مقدر نصیب اچھے بنا، آن والی زندگی دے اندر خوشیاں بہاراں نصیب فرما۔ یا اللہ بھائی طارق عزیز صاحب، بھائی طاہر عزیز صاحب، انہاں دے والد گرامی حاجی عزیز صاحب، یا اللہ انہاں دے گھر تے اپنیاں رحمتاں برکتاں دا نزول فرما۔ یا اللہ اس علاقے دی جانی پہچانی شخصیت چودھری عبدالواحد صاحب، یا اللہ انہاں دی سرپرستی انہاں دا تشریف لے کے آنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما۔ علماء تشریف فرما نے علاقے بھر تو آئے، اللہ سب دی حاضری نو قبول و منظور فرما۔ اللہ ساڈا ساریاں دا مل بیٹھنا، میں طالب علم دا بیان کرنا، احباب دا سماعت کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنا۔ یا اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما، آباد کرن والیاں دے گھراں نو آباد فرما، مسجد امام خطیب منتظمین معاونین احباب جماعت یا اللہ سب تے پڑیاں رحمتاں برکتاں دا نزول فرما۔ یا اللہ حافظ عمر نو صحت کامل عاجلہ عطا فرما، چوٹ لگی ایکسیڈنٹ دے اندر اللہ شفا کامل عاجلہ عطا فرما۔ یا اللہ مرن تو پہلا اپنے گھر بیت اللہ دا حج عمرہ نصیب فرما، مدینہ پاک مسجد نبی ریاض الجنہ دے نوافل نصیب فرما، میرے اللہ زندگی شان والی موت ایمان والی نصیب فرما۔ اللہم صلی علی محمد